سونیا سونیا زلفاں نے میرے پیر دیاں، سونیا سونیا زلفاں نے میرے پیر دیاں، جس دیاں انگلیاں چاند آسمانی چیر دیاں، سونیا سونیا زلفاں نے میرے پیر دیاں۔ اللہ سونا ایک رب کماوے، ساڈے خواب وچ مدنی آوے، ساڈے خواب وچ مدنی آوے، اکھیاں بکھیاں سون دی تصویر دیاں، سونیا سونیا زلفاں نے میرے پیر دیاں۔ اس مکھر نوں جو ٹک لیندا، اونوں اپنا ہوش نہیں رہندا، اونوں اپنا ہوش نہیں رہندا۔ مٹھیاں گلاں ہن شمع دے ویر دیاں، سونیا سونیا زلفاں نے میرے پیر دیاں۔ اسی طرح باپ والا رشتہ ہے، بندے نوں پتہ ہوندا ہے کہ آ میرا باپ ہے، آ میرا والد ہے۔ بہن بھائیاں دا رشتہ ہے، بندے نوں پتہ ہوندا ہے اے میرا ماں جمیا ویر ہے، اے میری بہن ہے۔ اسی طرح خاندان دے اے او رشتے نے جنہاں نوں انسان ولادت یعنی پیدائشی طور تے جاندا ہوندا ہے کہ میرا آ رشتہ فلاں رشتہ ہے، آ فلاں رشتہ ہے، آ فلاں رشتہ ہے۔ لیکن کچھ رشتے ایسے نے جنہاں دا تعارف اللہ رب العزت دا قرآن کرواندا ہے۔ انہاں رشتیاں دے وچوں سب تو بہترین رشتہ وہ اے ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں بیویاں وہ ساڈیاں ماواں نے۔ عجیب بات ایتھے یہ ہے کہ قرآن جنہاں نوں کہہ رہی ہے کہ یہ تہاڈیاں ماواں نے، ہن جڑا بندہ پھر بھی نہ مننے کہ قرآن دی اندر ہے کہ نبی دیاں بیویاں تہاڈیاں ماواں نے، جڑا نہ مننے پھر وہ علاج کی ہے؟ یہ مطلب یہ ہویا نا کہ جڑا بندہ نبی دیاں بیویاں نوں اپنیاں ماواں من دے گویا وہ قرآن نوں من دے، تے جڑا ماواں تسلیم نہیں کردا، ماواں نہیں مندا، گویا وہ قرآن نوں نہیں مندا، وہ قرآن دا انکاری ہے۔ اسی سنے نبی علیہ السلام دا کلمہ پڑھیا ہے، اللہ سانوں دے تقاضے بھی پورے کرنے دی توفیق عطا فرمائے۔ آج دے بچے اگر انہاں نوں پوچھئے نا کہ وہ تانوں ہر چیز دسن واسطے تیار نے کہ فلاں فلم آئی ہے، فلاں ڈرامہ آیا ہے، فلاں ایکٹر دا آ نام ہے، فلاں ایکٹریس دا آ نام ہے، فلاں گلوکار ہے، فلاں گلوکارہ دا آ نام ہے، فلانا ڈرامہ ہے، اس طرح ہر چیز دسن گے، فلاں کرکٹر ہے، فلاں دی ٹیم دی اندر ہے، فلاں ٹیم دی اندر ہے۔ لیکن امت مسلمان دا حال اے ہے، امت محمدیہ دا حال اے ہے کہ جس سونے نبی دا اسی کلمہ پڑھیے، بہت ہی کم لوگ نے دنیا تے ایسے جنہاں نوں اس سونے نبی دی ازواج دے مکمل نام یاد ہوا۔ بہت ہی کم لوگ نے دنیا تے جنہاں نوں آل رسول دے نام یاد ہون، جنہاں نوں اصحاب بدر دے نام یاد ہون، جنہاں نوں آل اصحاب محمد دے نام یاد ہون۔
کدی اسی اپنے بچیاں نو یہ تلقین بھی نہیں کی. یہ اسی ضرور کرنے ہیں پتر جے تیری کلاس سکول چو پوزیشن آئی نا تو میں تینوں سائیکل انعام لے کے دیاں گا. کیوں بھی اسی کری دے نا اس طرح اپنے بچے کو. تو فلاں کلاس یعنی میٹرک کلیئر کر لے میں تینوں موبائل لے کے دیاں گا. تو فلاں کتاب پڑھ اور فلاں کلاس جڑی ہے انہوں کلیئر کر میں تینوں لیپ ٹاپ لے کے دیاں گا. کدی اسی اپنے بچیاں نو بٹھا کے گل آکھی ہوئے پتر میں تینوں 500 یا 1000 روپیہ انعام دیاں گا تو نبی دی ازواج تے ساڈیاں ماواں دے نام یاد کرنے نے. پھر ساڈا دعویٰ یہ ہوندا ہے کہ ساڈے تو بڑا مسلمان ہے ہی کوئی نہیں. اسی پیور مسلمان ہاں, اسی پیور محبت کرنے والے ہاں نبی دے نال, نبی دے صحابہ دے نال. حالانکہ ساڈا حال یہ ہے کہ سانو نبی دی آل دا, نبی دی ازواج دا نام تک سانو یاد نہیں. یہ تلقین کرنی چاہیے. اپنے گھراں دی اندر اپنے بچیاں نو انعامات دیا کرو اس معاملے دے اندر. پتر اج تو نبی دیاں ساریاں کسا آواز تھوڑی کٹا دیتی ہے اسی, نبی دیاں بیویاں دا نام یاد کر کے لیاونا ہے. ساڈیاں ماواں جیڑیاں نے نا میں تینوں اتنا انعام دیاں گا. یہ اپنے بچیاں نو تقید پتہ ہوئے انہاں نو کہ اسی جس نبی دا کلمہ پڑھے انہاں دی بیویاں ساڈیاں ماواں نے, انہاں دا نام آ ہے. اگر گھراں دے اندر نہیں کر سکتے تو کم از کم سانو مسجد دے اندر دے ماحول پیدا کرنا چاہیے نا. مسجد دے ائمہ کرام جڑے نے انہاں نو چاہیے کہ اس چیز نو سامنے رکھ دیا ہویا بچیاں نو سمجھان, انہاں نو سبق دینے دا بہت ضرورت ہے معاشرے دے اندر. اور ساڈا بھی حق بندا ہے جڑے وڈے نے نا اسی ساری عمر نگا دیتی ہے اور فتوے ساڈے بڑے بڑے وڈے ہوندے نے لیکن نبی دیاں مکمل بیویاں تے میریاں تیریاں ماواں دے نام ہی سانو یاد نہیں ہوندے. میرے بھائیو, میرے دوستو, نبی علیہ السلام دی ازواج مطہرات مومنہ دیاں, اچھی بولو, مومنہ دیاں ماواں نے. اور ایسی شان والیاں میرے نبی دیاں ازواج مطہرات, ایسی عظمت والیاں اللہ نے ساری کائنات دیاں عورتاں چوں کڈ کے علیحدہ رکھ دیتے اور دنیا والیاں نو مومنہ دیاں ماواں دی شان تے عظمت سمجھا دیتی ہے. آئیے میں رب دا قرآن تساں حضرات دے سامنے تلاوت کراں. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل ہو رہی ہے. اللہ فرمان دینے ہے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی اعلان فرما دیو. فرمایا یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطہیرا. اللہ فرمان دینے یا نساء النبی, اے میرے نبی دیو بیویو, اے میرے نبی دی ازواج مطہرات, اے میرے
میرے نبی دی بیگمات اے میرے نبی دے عقد اطہر دے اندر آن والیو یا نساء النبی لستن کا احد من النساء توڑا مرتبہ عام عورتاں دی طرح نہیں توڑی شان عام عورتاں دی طرح نہیں توڑی عظمت عام عورتاں دی طرح نہیں توڑی فضیلت عام عورتاں دی طرح نہیں اللہ رب العزت جی انہاں دا پھر مقام کیے انہاں دا مرتبہ کیے انہاں دی فضیلت کیے انہاں دی شان تے عظمت کیے قرآن مجید دا دوسرا مقام بول اٹھیا ہے اللہ فرماندے نے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم جمیل آباد دے رہنے والی ذرا میری بات دی طرف توجہ کریں اللہ پاک مومنہ دی نشانی بیان کرن لگ گئے اللہ پاک دسن لگ گئے اصل دے اندر مومن کون ہے مومن او نہیں ہوندا جیڑا اپنے بڑے بڑے اشتہاران دے نام لکھوا لوے او مومنین نہیں جیڑا اپنے بینران دے نام لکھوا لوے او مومنین دے اندر نہیں جیڑا مسجد دے جے کر کے گلیاں دے سپیکران دے اندر اپنے مومن ہون دے اعلانات کروا لوے او مومن نہیں ہویا کردہ جیڑا کارے لباس نو پا لوے او مومن نہیں جے ہویا کردہ اللہ سونے پھر مومن ہے کونے میرا رب مومن دیا نشانیاں بیان کرن لگ گئے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم اللہ فرماندے نے کائنات دے اندر زندگی بسر کرنے والوں کائنات دے اندر زندگی دے ایام گزارنے والوں اللہ رب العزت نے پہلی نشانی دسی ہے مومن بندے دی پہلی نوٹ کرنے والی بات ادھر آپ نوٹ کریں آجے مومن بندے دی پہلی نشانی اللہ رب العزت نے دسی ہے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم مومن بندے دی پہلی نشانی اے کہ او نبی کریم علیہ السلام دا ادب بڑا کردہ ہوئے گا میرے نبی دی عزت بڑی کردہ رہے ہوئے گا میرے نبی علیہ السلام دا احترام بڑا کردہ ہوئے گا میرے نبی دیا عزتہ بڑیاں کردہ ہوئے گا میں کہ اللہ سونیا عزت دیا بھی دے حدہ ہندیاں نے نا کنی کے عزت کردہ ہوئے گا اللہ فرمان دینے وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ اتنی عزت کردہ ہوئے گا کہ میرے نبی علیہ السلام دیا بیویانو وہ اپنی ماں کہہ کے بلاندہ ہوئے گا اپنی ماں تسلیم کردہ ہوئے گا اپنی ماں والی عزت دیندہ ہوئے گا ماں والا درجات ماں والے درجات دیندہ ہوئے گا کہندہ ہوئے گا ماں خدیجہ رضی اللہ تعالی عنہا ماں عائشہ رضی اللہ تعالی عنہا ماں سودا رضی اللہ تعالی عنہا ماں جویریہ رضی اللہ تعالی عنہا ماں ام حبیبہ رضی اللہ تعالی عنہا ماں ام سلمہ رضی اللہ تعالی عنہا ماں حضرت حفصہ رضی اللہ تعالی عنہا ماں سیدہ زینب بنت جحش رضی اللہ تعالی عنہا اللہ اکبر کبیرہ اتنی عزتاں کر دے مومن بندے دی پہلی نشانی کہ میرے محبوب دیاں بڑیاں عزتاں کردہ ہوئے گا پھر
کنی کہ عزت ہے. دوسری نشانی اے وے کہ میرے محبوب علیہ السلام دیاں بیویاں نو اپنی ماں کہہ کے بلاندا ہوئے گا. ان بات بالکل ثابت ہو گئی ہے, بات بالکل واضح ہو گئی ہے, بات بالکل عیاں ہو گئی ہے, ٹک لگ گئی ہے. اگر کسی نے مومن لبنا ہوئے, مومن دا پتہ کروانا ہوئے, مومن دی پہچان کروانی ہوئے, انہوں کتے جان دیاں لوڑا کوئی نہیں. اگر ایتھے بیٹھے تے مومن تینوں ایتھے مل جائے گا, باہر مل جائے گا. اگر پاکستان دی اندر تے پاکستان دی اندر مل جائے گا, افغانستان دی اندر مل جائے گا, ہندوستان دی اندر مل جائے گا, ایران دی اندر مل جائے گا, تینوں مشرق تے مغرب تے شمال تے جنوب دی اندر مل جائے گا. بس نشانی ہے کہ او بندہ مومن ہے جیڑا بندہ نبی دیاں بیویاں نو اپنی ماں کہہ کے بلاندے, نبی دیاں بیویاں نو ماں والا درجہ دیندے. تے جیڑا نبی دیاں بیویاں نو ماں والا درجہ نہیں دیندا او کچھ بھی بن سکدا ہے, مومن بن سکدا, او مومن نہیں جے بن سکدا. یا نساء النبی, اے میرے نبی دیو بیویو, لسن کاحد من النساء, تہاڈی عظمت, تہاڈی شان, تہاڈا مرتبہ, تہاڈی فضیلت عام عورتاں دی طرح نہیں. تہاڈی شان تے عظمت رب نے بڑی بلند رکھی ہے. او لوگو آؤ میں تسا حضرات دے سامنے رکھا قرآن دا دوسرا مقام ہے. اللہ پاک فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. اللہ پاک فرماندے نے میں اہل بیت نو پاک کر دیتا ہے. اہل بیت دی اندر سب تو پہلے نبی علیہ السلام دیاں بیویاں ہوندیاں نے سیدہ اماں جی خدیجہ, بولو بولو رضی اللہ تعالی عنہا. حضرت اماں جی خدیجہ کون ہے؟ سیدہ اماں جی خدیجہ, انہاں دی تطہیر دا اعلان اللہ پاک نے آسمان تو کیتے. سیدہ اماں جی عائشہ کون ہے؟ جنہاں دی تطہیر دا اعلان اللہ نے آسمان تو کیتے. سیدہ سودا کون ہے؟ جنہاں دی تطہیر دا اعلان اللہ نے آسمان تو کیتے. سیدہ حفصہ, سیدہ جویریہ, سیدہ ام سلمہ, سیدہ ام حبیبہ, سیدہ زینب, سیدہ صفیہ, یہ سارے نبی دیاں بیویاں اللہ پاک نے انہاں دی تطہیر دا اعلان آسمان تو کیتے. تے میں جڑی آیت پڑھی ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. اس آیت دے تناظر دے اندر میں ایک گل کہاں تے غلط نہیں ہوئے گی. لوگوں مینوں حکم ہے کہ برائی تو بچ کے رہنا ہے, تانوں حکم ہے برائی تو بچ کے رہنا ہے, عالماں نوں حکم ہے برائی تو بچ کے رہنا ہے, ولیاں نوں حکم ہے برائی تو بچ کے رہنا ہے, محدثین تے شیخ الحدیثاں نوں حکم ہے برائی تو بچ کے رہنا ہے. لیکن میرے نبی دیاں بیویاں دی عظمت وے, میری تیری ماما دی شان وے, اللہ برائی نو حکم دے رہی ہے نبی دیاں بیویاں دے قریب جانا, نبی دیاں بیویاں دے قریب نہیں جانا. کیوں؟ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. نبی
سکتی؟ ویسے تو نبی دیاں ساریاں بیویاں شان والیاں، عظمت والیاں، مقام والیاں، اگر ایک ایک دی شان بیان کریے بڑے ٹائم دی ضرورت ہے، بڑے ویلے دی ضرورت ہے، لیکن آج میں تسا حضرات دے سامنے جس اپنی ماں دا ذکر کرنا چاہنا، جس مومنہ دی ماں دا ذکر کرنا چاہنا، انہاں دا نام نامی اسم گرامی حضرت سیدہ اماں جی عائشہ صدیقہ طاہرہ زاکیہ مطہرہ عالمہ فاضلہ محدثہ مفقہہ سیدہ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا۔ کون اماں جی عائشہ صدیقہ؟ رب کعبہ دی قسمیں اگر میں انہاں دی عظمت نو بیان کرنا شروع کر دیوا بڑے وقت دی ضرورت ہے، بڑے ٹائم دی ضرورت ہے، مختصر جے وقت دی اندر میں سیدہ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا انہاں دی عظمت دسنا چاہنا۔ قرآن سنیا جے، اللہ فرمان دے نے یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا۔ پہلی عظمت میری تیری ماں عائشہ، یار جدوں نام آئے محبت نہ رضی اللہ تعالی عنہ، میری تیری ماں عائشہ، میری تیری ماں عائشہ رضی اللہ تعالی عنہ کی شان دساں امی عائشہ دا، کی شان دساں امی عائشہ دا، کی شان دساں امی عائشہ دا، جدی شان چ رب دا قرآن آیا، کی شان دساں امی عائشہ دا، جدی شان چ رب دا قرآن آیا، جد در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا۔ اماں جی عائشہ اللہ اکبر کبیرہ، وہ کی شان دساں امی عائشہ دا، جد شان چ رب دا قرآن آیا، جد در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا۔ اد بیٹی پاک صدیق دیے اد شوہر نبی سہارے نے، اصحاب نبی دے پیارے نے، جنہ تن من دین توارے نے۔ اللہ اکبر کبیرہ، میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ السلام دی بیوی میری تیری اماں جی سیدہ عائشہ، لو پہلی شان سنیا جی اماں جی عائشہ دی۔ انج کر کے اگر معاشرے دی اندر دیکھیا جائے چند عورتاں اکٹھیاں ہو کے بیٹھ جانا ہے، چند عورتاں کوئی 5 10 50 عورتاں آپس دے اندر اکٹھیاں بیٹھیاں ہون تے آپس دے اندر ایک دوجے دے کولوں اکثر عورتاں سوال کردیاں رہندیاں نے، نہیں مینوں تو دسنا تیرا رشتہ کراؤن والا کون ہے، تیرا رشتہ کن نے کروایا ہے، تو دسنی تیرا رشتہ کن نے کروایا ہے۔ ایک بولے گی میرا رشتہ کراؤن والا میرا باپ ہے، دوسری بولے گی میرا رشتہ کراؤن والا میرا تایا ہے، تیسری بولے گی میرا رشتہ کراؤن والا میرا ماموں ہے، چوتھی بولے گی فلان نے میرا رشتہ کروایا ہے، فلان نے میری شادی کروائی ہے۔ واہ میری ماں، میں تیری عظمت تو قربان کیوں نہ جاواں، میرے نبی دے نال اماں جی عائشہ دا جڑا رشتہ طے پایا ہے او عرشاں والے سونے رب نے کروایا ہے، او
عرشاں وہ کتنی بڑی عظمت، ایک عظمت ہے کہ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا نکاح عرشاں تے بیٹھا رب کروا رہی ہے. تسی گوری کری صاحب اس بات دی دلیل کی ہے؟ آؤ صحیح البخاری دی اندر حدیث موجود ہے. میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ السلام نے فرمایا ہے، بڑی پیاری بات ہے. آقا فرماندے نے میں ستا پیا سا خواب دے اندر میرے کول جبریل آئے، ادھر میرے وال ویکھے آجے. جبریل میرے کول آئے خواب دے اندر، ہاتھ دے اندر انج کر کے ایک ریشمی کپڑا پکڑیا ہوئے ہے. میں پوچھیا جبریل مینوں دسنا اس کپڑے دے اندر کی چیز ہے؟ تے حضرت آقا علیہ السلام نو جبریل نے جواب دیتا، سونیا اینو خود ہی کھول کے دیکھو تانوں پتہ چل جائے گا. میرے آقا نے نبوت والے ہتھاں دے نال اور ریشمی کپڑا ہٹایا، کی دیکھئے وچوں ایک عورت دی تصویر نکل آئی ہے. آقا فرماندے نے میں جس وقت تو تصویر ویکھی نا نالی جبریل بول کے مینوں کہن لگے، اے محبوب سونیا اے او عورت ہے جیڑی دنیا تے بھی تہاڈی بیوی ہوے گی تے جنت دے اندر بھی تہاڈی بیوی ہوے گی. آقا فرماندے نے دوسرا دن ہویا، پھر جبریل جی میرے کولو کپڑا لے کے آیا، او دے وچوں ریشمی رومال دے وچوں تصویر نکلی. تیسرا دن پھر ہویا، 3 دن لگاتار جبریل میرے کول او ریشمی کپڑا لے کے او تصویر لے کے آمدا گیا ہے. آقا فرماندے نے نی میری عائشہ، نی میری پیاری عائشہ، نی میری پیاری حمیرہ، جدوں میرا تیرے نہ نکاح ہو گیا پھر مینوں پتہ چلیا او عورت ہور کوئی نہیں سی، او میری پیاری بیوی سیدہ عائشہ ہے. اتھوں ایک بات ثابت ہوندی ہے، پتہ تے چل گیا نا کہ اماں جی عائشہ جنت جان گیا. انہاں دا منہ بند ہوندا ہے نا جڑے میری اماں جی عائشہ دے بہتان بازیاں کردے نے، تبرہ کردے نے. ثابت کی ہویا اماں جی عائشہ، وہ بولو یار اماں جی عائشہ جنت جان کے، بلکہ اس تو بھی بڑھ کے میں تے اپنی محبت کا اظہار انج کرنا، سیدہ اماں جی عائشہ صدیقہ طاہرہ رضی اللہ تعالی عنہا جنت دے اندر جان گیا. اس تو بڑھ کے عظمت کی ہو سکتی ہے؟ بلکہ آگل بھی نوٹ کر کے لے کے جانا ہے. دنیا تے جنہ عورتاں دیاں شادیاں ہوئیاں نے یا نہیں ہوئیاں، اپنے گھر دی اندر آٹا گن دیاں نے، کوئی آٹا اپنے کچن دی اندر گن دی ہے، کوئی کمرے دی اندر گن دی ہے، کوئی اسی والے کمرے دی اندر بہ کے گن دی ہے. میں تیری عظمت تو ماں قربان کیوں نہ جاواں، تو آٹا گنیا بھی ہے، روٹیاں پکائیاں بھی نے تے جنت دی اندر بیٹھ کے پکائیاں نے. ایدی دلیل میں دینا ہے قرآن دے اندر میرے محبوب نے عظمتاں بیان کی دیاں، اور اس بات دی دلیل حدیث دے اندر موجود ہے. نبوت والے ہونٹا چو دلیل نکلی ہے، ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. میرے حجرے آقا فرماندے نے میری عائشہ دے حجرے تو لے کے میرے ممبر تک جنی جگہ ہے ساری دی ساری جنت دا حصہ ہے، ایک جنت دا ٹکڑے. وہ میری ماں دی عظمت دے کیا کہنے، دنیا تے زندگی گزاری ہے تے جنت دے اندر رہ کے قیامت والے دن بھی جان گیا تے میرے محبوب نہ جنت دے اندر جان گئے انشاءاللہ. وہ تو میں مر جانے اسی امید کرنے اللہ دی رحمت تو پر امید ہاں، اللہ جدو مرضی ہے سانو جنت عطا کر دے. لیکن انہاں ہستیاں دے کیا کہنے جنہ نے جیندیاں بھی جنت گزاری ہے تو جدو چلے جانا ہے رب نے پھر بھی جنت عطا کر دینی ہے. پھر میں نوں پڑھن دینا، یا نساء النبی لستن کا احد من النساء
اے نبی دیو بیویو، اے نبی دی ازواج مطہرات، اے نبی دی بیگمات، تو اڈی شان تے عظمت دوسری عورتاں دی طرح نہیں، اللہ نے بڑیاں عظمتاں دے نال تو انو نوازی ہے، اللہ نے بڑیاں شانہ دے نال نوازی ہے۔ اگر تسی پڑھو سیرت دا مطالعہ کرو نا، حضرت صدیق اکبر دا سارا گھرانا ہی نبی دی نوکری تے غلامی کردہ نظر آ رہی ہے، تو پھر اماں جی عائشہ نو اللہ پاک کیوں نہ عظمتاں دے نال نوازن؟ اوے جیو غار حرا دی اندر میرے صدیق دی جوڑی دی اندر میرے محبوب نے سر رکھی ہے، تے صدیق دیاں اکھیاں نے رج رج کے تکیے، اوہی نظارہ حجرہ عائشہ دی اندر جا کے دیکھنا، جوڑی میری عائشہ دیئے، چہرہ مصطفیٰ دا ہے، تکن والیاں اکھاں صدیقہ کائنات دیاں نے، اے عظمتہ رب دین والا ہے، اے شانہ رب دین والا ہے۔ میں تے محبت دا اظہار انج کریا کرنا کہ صدیق دی صداقت نو جاندہ زمانہ، ذرا اچھی بولو، صدیق دی صداقت نو جاندہ زمانہ، صدیق دا نبی نال سب تو بلند یارانہ، صدیق دی صداقت نو جاندہ زمانہ۔ اللہ اکبر کبیرہ، بیٹی صدیق دیئے، بڑا پیارا جملہ، بیٹی صدیق دیئے، بیوی حبیب دیئے۔ اللہ اکبر کبیرہ، دیکھو نبی دا خادم، دیکھو نبی دا خادم، صدیق دا گرانہ، صدیق دی صداقت نو جاندہ زمانہ ہے۔ اللہ اکبر کبیرہ ہے، اللہ اکبر۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ السلام دے نال پیار محبت کرنے والو، دوسری شان میری اماں جی عائشہ صدیقہ دی، آقا تشریف فرمانے، آقا علیہ السلام دی سامنے سیدہ اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیٹیاں نے، اور ویکھیا جے جمیلہ بادیہ تیری میری ماں دی عزت تے عظمت نو بیان کرن لگا، شان نو بیان کرن لگا۔ میرے آقا بیٹھے نے تے سامنے اماں جی عائشہ نے، آقا نے سیدہ عائشہ دی طرف دیکھیا تے مسکرانا شروع کر دیتا، آقا نے ہنسنا شروع کر دیتا۔ میرے آقا دی طرف سیدہ عائشہ نے دیکھیا، پوچھیا میرے سر دے تاج، اے میرے محبوب جی گل کی ہے، کیوں میرے ول دیکھ کے مسکرا رہی ہو؟ تے میرے نبی نے فرمایا، نہیں میری عائش، نہیں میری پیاری حمیرہ، آویخ میرے سامنے نوریاں دا سردار کھڑا ہے، جبریل کھڑا ہے، کھڑا بھی ہے، اور تینوں سلامہ بھی بھیجدہ بھی آئے، تینوں سلامہ بھی بھیجدہ بھی ہے۔ اور جنہوں نوریاں دا سردار سلامہ کرے، اہل حدیث کیوں نہ سلامہ کرن؟ جنہوں والوے کے نبی مسکرائے، اسی کیوں نہ دی شان بیان کریے؟ جنہوں میرے نبی نے جدہ نکاح آسمانہ تے نبی نہ بڑھایا، اسی کیوں نہ دی عظمت نو بیان کریے؟ تیسری شان میرے محبوب علیہ السلام دی بیوی، میری تیری اماں جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ۔ یار معاشرے دی اندر دیکھو نا، تسی بھی ماما بہنا والے، میں بھی ماما بہنا والا، تیری میری ماں بہن دے سر تے دوپٹہ کسے نے کاٹن ڈالی ہے، کسے نے فلاں کپڑے ڈالی ہے، کسے نے فلاں کپڑے ڈالی ہے، لیکن میری ماں عائشہ اوے دیدے سر تے دوپٹہ رب نے سورہ نور دا دے دیتا ہے، سورہ نور دا دے دیتا ہے۔ الطیبات للطیبین والطیبون للطیبات۔ اللہ اکبر کبیرہ۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، آقا دے پسینے نو مائی عائشہ نے
صاف کیتا آقا دے پسینے نو مائی عائشہ نے صاف کیتا تائیوں عائشہ دی چادر دا اوے میری ماں دی شان تے میری ماں دی عظمت تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا آقا دے پسینے نو مائی عائشہ نے صاف کیتا آقا دے پسینے نو مائی عائشہ نے صاف کیتا تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا عرشاں تو مولا اے دتیاں صفائیاں نے کہ میرے سونے دی بیوی دا کہ میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا اللہ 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 آقا دے پسینے نو مائی عائشہ نے صاف کیتا اللہ اکبر میں جے گل کرا بڑی بڑی بڑے وقت دی ضرورت ہے اگلی گل کریے تے گل مکائیے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب علیہ السلام نے جدوں بھی میرے آقا نے کسی غزوے تے کسی جنگ تے جانا ہوتا نا اپنی ایک بیوی نو قرآن اندازی دے نال لے کے جایا کرتے تو غزوہ بنی مستلق میرے آقا نے اتھے جانا سی قرآن پایا تے حضرت اماں جی عائشہ دا نام نکل آیا اللہ اکبر کبیرہ تو میرے آقا نے فرمایا عائشہ اللہ دے حکم دے نال اج تو میرے نال اس جنگ تے جانا ہے سید عائشہ رضی اللہ تعالیٰ عنہ تیار ہو گئیاں اور ایک ہار بطور امانت اپنی بہن دے کولوں لے لیا کہ میں واپس آ کے تینوں لٹا دیاں گی ہار پہنیاں تیار ہوئیاں تے ایک ہودج ایک ڈولی نما سید عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں واسطے تیار کیتا گیا حضرت عائشہ اس ہودج دی اندر اس ڈولی نما دی اندر بیٹھ گئے صحابہ نے اٹھایا تو اٹھا کے اونٹھاں دے رکھ دیتا قافلہ تیار ہے ٹر پیا تے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے چلن دا اعلان کر دیتے صحابہ قافلے دے نال چل دے پہنے چل دیاں میرے آقا علیہ السلام نے ایک جگہ تے کافی اگی جا کے بڑھاؤ ڈالیا انج کر کے صحابہ نے ہودج اٹھایا تے اونٹھاں تو اتار کے نیچے رکھ دیتے ٹائم اجازت نہیں دے رہا میں گل مختصر سونیا سونیا زلفاں نے